نے دعاواں باجیاں تار دیندیاں نے دعاواں باجیاں یاد جدیاں یا وفاواں باجیاں رو پے پیارے محمد مصطفیٰ یاد جدیاں یا وفاواں باجیاں یاد جدیاں یا وفاواں باجیاں تار دیندیاں نے دعاواں باجیاں لال پیارا جدوں تک گھر نہیں آندا رہن بوئے تے نگاہاں باجیاں رہن بوئے تے نگاہاں باجیاں تار دیندیاں نے دعاواں باجیاں تار دیندیاں نے دعاواں باجیاں میرے آقا علیہ السلام نے فرمایا میں نماز پہ پڑھدا ہوندا کمرے دے اندر میری اماں آواز دے دی میں نماز چھوڑ کے اماں دی خدمت حاضر تھی ویندا ایواں سے فرمایا تار دیندیاں نے دعاواں باجیاں مسئلہ سمجھ اگر بیٹا نفل کرنا پڑتا ہوئے نفل نماز کے لیے اللہ دی عبادت کرے نہ ہوئے تے اماں دے آواز مفسرین کرام نے لکھے اماں دی آواز سے اتے نفل چھوڑ کے اماں کو حاضر تھی فرض دی گال نہیں سنت دی گال نہیں نفل پڑھتا کرو ساری رات عبادت کرے تے اماں آونے آقا علیہ السلام نے واقعہ خود بیان فرمائے محبوب علیہ السلام نے فرمایا حضرت جنید رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اے بہو عابد زاہد متقی پرہیزگار اے عبادت کرے نا اپنا شہر علاقہ چھوڑ کے گنگے کرے تے اماں کو منہ جائی میں وننا اپنے پوتر کو ملنا جیڑا اماں نال پیار کریں دے وہ والا سبحان اللہ جیڑا اماں دی خدمت کریں دے وہ والا سبحان اللہ کیا فرمایا کہ میں وننا اپنے پوتر کو ملنا تے جیڑے اماں گئی ہیں نا ملن واسطے تے عبادت جڑا بندہ کرے نہ کھڑا ہو نا وہ آتے بعد ہون عبادت تے لگا جی کو ذوق نصیب تھی ونی غور کرے تو مدینے دے تاجدار نے فرمایا مسجد نبوی ہے آقا علیہ السلام جلوہ گاریں صحابہ موجود ہیں تمام صحابہ کے سامنے حضور نے بیان فرمایا صحابہ سننے پہ حضور بیان فرمایا کہ انہیں ماں گئی ملن واسطے نفل پڑھدا پڑھے اماں کو دیکھ کے نفل